مولا علی فرماتے نے 3 رمضان کا دیارہ ہے میں تانوں کرے آیا ہوں دیکھے آج 6 مہینے دے بعد سیدہ زہرا اپنے بیڑے دی صفائی پھیاں آپ کر دیاں نے بچیاں نو غسلے آپ کرا رہی ہوں کھانا بنا کے بچیاں نو آپ کھلا رہی ہوں مولا علی فرمان لگے زہرا میں بڑا راضی ہوں آج تمہاری طبیعت سنبھل گئی ہے مولا علی دا دامن پکڑے کمرے چلے گئی ہوں مولا علی دی گودی جس سر ایک نظر کیا طبیعت نصابے ہو گئی فرمان لگیا مولا علی میں کہ ضروری گل کرنی ہے ذرا بچیاں نو نانے دے روزے تے بھیجے آ جائیں مولا علی نے فرمایا پتروں جلدی جاؤ اپنے نانے دے روزے تے مولی دعا کر کے آؤ سیدہ نے عرض کی دی لجپالا آج ادھی رات ویلے میری اکھ لگ گئی میرے بابا میرے خواب دے اندر آئے میں اپنے بابا نو جفا مارے آؤں عرض کی دی بابا ٹیانا لینج نہیں خریداؤں دنے بھی رونیاں رات بھی رونیاں یا تے زہرا کھلے آ جاؤں یا زہرا نو نال لے جاؤں نبی کریم نے سینے لا کے فرمایا بیٹی رونا یہ دل تیرا نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا بیٹی تیاری کر لے میں سارے نبیاں نو لے کے تیری روح دا استقبال کرنے آیا ہاتھ جوڑ کے کہنے لگیاں مولا علی آج میری آخری رات ہے میں اپنے بابا کو لٹن چلی آؤں جوڑ کے فرمان لگیاں آج میری آخری رات میں اپنے بابا کو لٹن چلی ہوں تیریاں 4 وصیتاں پوریاں کر دیں آج پہلی وصیت ویلا آیا ہاتھ جوڑ کے کہنے لگیاں مولا علی زندگی کٹھیاں گزری ہے تو آجے بچیاں دی ماں آؤ کہ خدمت کو تحی ہوئی ہو میں نو معافی دیا آجے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے اپنی بیوی سمجھ کے معافی نہ دے آجے میں نو محمد تھی سمجھ کے معافی دیا آجیں دوسری وصیت ویلا آیا فرمان لگیاں میرا جنازہ رات نو لے کے جایا آجیں کوئی میرا جنازہ بے کے اکھے نا محمد دی دا جنازہ پہ آ جانا ہے تیسری وصیت ویلا آیا فرما دیا جنہ دیا ماما بچپن جٹھو جاندیاں او بچے دیواراں نہ لگ کے رو دینے علی میں ٹر چلی ہوں میرا حسن روے نا تیرا حسین روے نا میری زینب تے میری کلثوم روے نا اے نکراں چ بیٹھ روئے میری قبر چ روح تڑپ جائے گی او جوانوں چوتھی وصیت ویلا آیا کہنے لگیاں مولا علی مینوں بھول نہ جایا جائے اپنی زہرا دی قبر تے اوندے جاندے رہیا آ جائے مولا علی بھی رو کے فرمایا زہرا مینوں بھی معافی دے دے تیریاں رج کے خدمتاں نہیں کر سکیا اپنے بابا نو علی دا سلام کہہ دیویں سیدہ بھی آ گئیاں مولا علی بھی روئی جا رہے ادھر امام حسن حسین روتے آگے کہنے لگی اماں اجے جائینو مولا علی فرماند نے پتر روتے کیوں آؤ عرض کی تھی بابا تو سونیاں جیاں شکلہ نظری آئیاں کہنے لگے جلدی جاؤ ماں بیس لو ماں ٹر چلی جائے اساں بجھے تسی کونو اونا خیالہ دے نبی ابراہیم تے اسماعیل آؤ اسی سارے نبی تمہاری ماں دی رونو لینے تمہاں پترہ نے ماں دے قدمہ دے اوٹ رکھے اے سیدہ دی روح پرواز کر گئی نیازہ فرما دے نے ماں والے ماں دے کلے اسے فریاد لے جاندے آئے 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 پر مویا ماں والے رو رو آپ چھپے کر جاؤں دے نبی کریم دی والدہ محترمہ حضرت آمینہ رضی اللہ تعالیٰ عنہ مدینہ چ پیدا ہوئیں آپ دے بچپن دا واقعہ کی کتابہ چ مل دے کہ سیرت نگار فرماتے ہیں کہ حضرت آمینہ دے بچپن چک مدینے عورت آ دیئے جدہ نام سی سعودہ بنت زہرا رنگ کالا تے اکھیاں نیلیاں عرب دی بہت بڑی نجومی عورت کاہنہ عورت سیرت حلبیہ والے لکھے آپ یہ مدینہ تے یا باچ کدے کدے آن دیئے تے لوگاں دے ہاتھ دیاں لکیراں وے کے تقدیراں دس دیئے
اس عورت دے متعلق کتابہ چ لکھیا کہ جدو پیدا ہوئی تے دے باپ نے انہوں ویکھیا نہیں، اپنے غلام نو آکھیا کہ بیٹی ہوئی تے کالے رنگ والی اکھیاں نیلیاں منحوس بچی ہے، انہوں دفن کر کے آ۔ وہ غلام کہتا جدو میں دفن کرن گیا تے میں قبر کھود کے تے جدو دفن کرن لگا تے ہاتھ پھر جابی تو آواز آئی نہ ماری۔ وہ غلام کہتا میں دائیں بائیں دیکھا میں نے کوئی انسان چرند پرند نظری نہ آیا، اپنا وہم سمجھ کے دوسری مرتبہ دفن کرن لگا، پھر آواز آئی نہ ماری، پھر ارد گرد دیکھا کوئی نظری نہ آیا، تیسری مرتبہ دفن کرن لگا تے آواز آئی نہ ماری، نہیں پالی جاندی تے رکھ جا اسی پال لوانگے۔ اس غلام نو خیال آیا بچی کو نصیبہ والی ہے، وہ غلام اس بچی نو گھر لے کے گیا، نو پال کے جوان کیتا، یہ بچی بڑی ہو کے جوان ہو کے عرب دی بہت بڑی عالمہ فاضلہ کاہنہ بہت بڑی نجومی عورت بنی کہ ہاتھ دیا لکیرہ میں کے تقدیرہ دس دیئے۔ نوجوانوں ایک دن سیدہ آمنہ بچپن سے سہیلیاں المدینہ دی گلی جو کھیل رہیاں، اچانک مدینہ دی گلی جی شور مچیا، سودا بنت زہرا آئی ہے، لوگ اپنے بچے لے کے گٹاراں جی کھڑے ہو گئے، لوگاں دے بچیاں دیاں لکیراں میں کہ تقدیراں دس دی رہی۔ سیدہ آمنہ بھی اسے قطار جی کھڑیاں ہو گئیاں، جڑ ویلے سیدہ آمنہ دی واری آئی، ہاتھ دیاں لکیراں بے کے کہنے لگی لوگوں یہ بچی کون ہے؟ لوگاں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی آمنہ ہے، کہنے لگی ہاذہ النذیرہ او تلد النذیرہ، کہنے لگی میرا علم کہندا ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے۔ مصر دی منڈی لگی تے رش بڑا سے نوجواناں دا تے مائی وڈیری وچ آ کے آکھے وے مڈیو ہٹو وے بچو وے رستہ بناؤ۔ انہاں پوچھا کی ہویا؟ کہنے لگی رش بڑا ہے، آکھیا یوسف پہ آوے کدھر ہے؟ تے مائی تو کدھر؟ کہنے لگی ماں بھی خریدن آئیاں۔ منڈا کہنے لگا مائی مت ماری گئی تھے شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری، اجے بھی پلہ یوسف والا دس دا پیائے پاری۔ انہیں آکھا شاہ مصر دا کل خزانہ تل گیا تو یوسف اجے بھی نہیں برابر آ رہا کیونکہ نبی نال کون تلے؟ تو انہیں آکھا اماں جے تو خریدن آئی گئی ہیں تو کادے تو خریدے گی؟ مائی کہنے لگی میں اعلان سن کے آئیاں یوسف انہوں ملنا ہے جڑا ساری دولت لے کے آوے گا، تو پتر میں ساری لے آئیاں۔ انہیں آکھا اماں تیری ساری دولت ہے کہ نہیں؟ تو مائی کہنے لگی میں 12 سیر سوتر دیاں اٹیاں کٹ کے رکھیاں میں ساریاں لے آئیاں۔ تو منڈا کہنے لگا اماں یوسف کو سوتر دیاں اٹیاں تھے وکد ہے؟ بھائی کہنے لگی یوسف تے اٹیاں تے نہیں وکدا، پر میں اس تو آئیاں جدو قیامت نو یوسف دے خرچاراں دی لسٹ بنے گی نا، جتھے خزانے والیاں دا نام آوے گا وچ اٹیاں والیاں دا نام بھی آوے گا۔ میں کہنا اور رل کے نبی پاک دا میلاد بیان کریے جدو قیامت والے دن او نبیاں دا بھی نام آوے گا، اے بھائی شہزاد عامر ورگیاں دا نام آوے گا، او وچ کدھر ساڈا اٹیاں والیاں دا بھی نام آوے گا۔ ایک دن ابو جہل نے کعبے دے دروازے دے سامنے ایک کنواں کھودیا، دا ارادہ ایسی کہ ادھی رات ویلے محمد تہجد دی نماز پڑھن آمن گئے تے کنویں چ گر جامن گئے تے میں نا اوپر پتھر مار کے تے اج کام ہی مکا دیواں۔ 8 دن حضور گزر دے رہے تے 8ویں دن وچ ابو جہل ڈگ پیا، ساری برادری کٹھی ہو کے تے ابو جہل نو نکالن واسطے ہاتھ نیواں کر دینے، جنہ ہاتھ نیواں کر دینے انہاں کھو نیواں ہو جاندے۔ چودھری بول کے کہنے لگا کہ جو لمبا جا رسا لے کے اور لمبا جا رسا لے کے انہاں رسا لٹکایا، جتنا لمبا رسا سی نا کنواں بھی اتنا ہی گہرا ہو گیا۔ ایک چودھری بول کے کہنے لگا اور لمبا رسا لے آؤ، ابو جہل کنویں چو بول کے کہنے لگا نہ لے آیا جائے کدھر میں کنویں دی پتال چ نہ چلا جاواں۔ تے برادری بول کے کہنے لگی چودھری صاحب کیویں کھڑیے؟ ابو جہل ہے تے پتھر سی پر اج پگھل گیا، کہنے لگا جی میں نو کٹنا ہے تو جاؤ محمد نو بلا کے لے آؤ۔ ساری برادری میرے نبی کو لائی۔ علامہ سیوطی انیس الجلیس سے فرماندن کہ برادری نے آکے نبی کریم نے آکے عرض کی تھی میں تیری رحمت صدقے جاواں، میرے نبی نال ٹر پہ کنویں دے کنارے جا کے اس طرح کر کے ید اللہ والا ہاتھ نیواں کیتا تے ابو جہل نو چک کے میرے نبی نے کنویں چوں باہر نکالیا۔ علامہ سیوطی تے تڑپ کے کہندے نے کملی والے دے غلاماں جڑا نبی ابو جہل ورگے دشمن نو کھوچ نہیں رہن دیندا، غلاماں نو دوزخ وچ کدوں رہن دین لگا ہے؟ کدوں غلاماں نو دوزخ چ رہن دین؟ ہن پتھر پگھلن لگ پے۔ فرما بیٹی جدیاں اونڈیکاں کرنیاں نے ہونا کوئی نہیں، ساڈا عبداللہ دنیا تے ٹر گیا ہے،
سیدہ آمینہ چیخ مار کے بے ہوش ہو گئیاں ہوش آیا تے دل بھی روندیاں راوات بھی روندیاں نہیں نالے رو کے کہہ دیاں نے ٹر گئے نے دل دار دلا دے بدنوں چکے محرام اجڑی بستی نظری آبے کنڈ دیتی جدی آراؤں اے دنیا ڈاؤنی اے اسیاں مارے ڈر دے اف نہیں کر دے اے ٹر جاؤں محبوب جنا دے اُنہ جوں دے سیدہ آمینہ دن بھی رو دیا رات بھی رو دیا نہیں کہ رو کے کہہ دیا نے عبداللہ کدھر آ جاؤ میں دے جے رج کے بیکھے آئی نہیں نوجوان سیدہ آمینہ دن بھی رونا رات بھی رونا ایک رات نبی کریم دے دادا جی نے رو دیا ویکھ لے آؤ ادھی رات ویلے رو دیا کعبے دے اندر آ گئے کعبے دے پردے پھڑ کے کہنے لگے کعبے والے آؤ میرے 10 پتراں چ لاڈلا عبداللہ ٹر گیا ہے یا اللہ میں بڑے رائے ہو گیا صبر کر جاواں گا یا اللہ آمینہ جوان ہے روندی ویکھی نہیں جاندی عرض کیتی یا اللہ آمینہ نو ایک پتر دے دے او دیاں بھی اگیاں ٹھڈیاں ہو جاؤن میرے دل نو بھی سکون آ جائے کعبے چ آواز آئی رونا تو تے دعا دلاں دا سکون پیا منگنا اساں آمینہ نو پتر دینا ہے جیڑا دعا جہانا دا سکون ہوئے نبی کریم دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیان دا دادا لگدا ہے جڑا جد الانبیاء جڑا سید الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام رشتہ لے کے آئے نوجوانوں اسے ہی محفل چ بیٹھے ہیں جیڑا وقت دا رواج سی دے مطابق نکاح پڑھ دیتا گیا بھئی جیڑی برات دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمنہ ہوئے براتی تے فرشتے ہی بن کے آئے ہوئے بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا علی ہے او بولے سبحان اللہ جنہوں اپنی امی تے ابو نال پیارے او بولے سبحان اللہ یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے نبی کریم دے ماپیاں دا صدقہ دے ماپیاں دی بخشش ہو جائے جڑا اچھا بولے سبحان اللہ میری ملت دے نوجوانوں نکاح پڑھیا گیا 3 دن مکی مدینے رہی 3 دن دے بعد جو قافلہ مدینے تو مکے وال ٹریا نا سید آمینہ دلہن بن کے مکہ المکرمہ نال آ گئی مکہ آئیاں تے آپ فرما دیا میں اس بات تے بڑی راضیاں کہ جڑے ویڑے جو آئیاں وہ بھی سرداراں دا گھر ہے تے جس گھر وچ دلہن بن کے آئیاں وہ تے مکے دے انہاں امیراں دا گھر ہے کہ جنہ دی گلی چ لوگ اپنی گردن ادب دی وجہ تو جھکا کے گزر دینے نوجوانوں کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین نبی کریم دے دادا جان کعبے دے سجادہ نشین حضرت عبداللہ نو پہلی بار ویکھیا تے سید آمینہ فرما دیا میں بڑی خوش ہو کے آکھیا یا اللہ ایڈا حسین نوجوان تو میرے نصیبہ چ رکھیا سی نبی کریم دے ابو جی انہیں حسین سن کہ آپ فرماندے سن میں اونج بھی سونا تے اونج بھی سونا پوچھنا اونج تے اونج کے میں سونے تے آپ نے فرمانا ایک میں ہاشمیاں اونج سونا دوسرا متھے چ محمد دا نور چمکدا اونج سونا عرض کی تھی بابا حکم ہوئے فرما پتر ملک شام بلا میرا تجارت دا قافلہ جا رہے ہیں میرا ارادہ ہے کہ اس بار قافلہ تسی لے کے جاؤ حضرت عبداللہ اس سے ویلے تیار ہو گئے سیدہ آمینہ نو خبر ہوئی تو رون لگ پئیاں حضرت عبداللہ کمرے چاہے تے سیدہ آمینہ نو فرما لگے آمینہ 1 مہینہ میں ملک شام جان دیا لگ دا 1 مہینہ ملک شام تو آؤں دیا لگ دا 1 مہینہ میں ملک شام گزاراں گا 3 مہینے بعد ملاقات ہو جائے گی سیدہ آمینہ نے حضرت عبداللہ نو روندے آوے دیا کیتا نوجوانو حضرت عبداللہ ملک شام مل جا رہے قافلہ لے کے
رستے چو مدینے چو ہو کے گزرنا سی مدینے پہنچے تے خیال آیا کہ میرے سسرال بھی نے تے میرے نانکے بھی نے تے میں شادی تو بعد ایک دن بھی اتھے نہیں آیا تے ہووے نہ تے میں چند دن سسرال نہ گزار جاواں آ مدینہ طیبہ رک گئے اجی میں ساڑھے دور چ کرونا دی وبا آئی تے لوگ دڑا دڑ فوت ہو گئے جنہ دنہ چ حضرت عبداللہ مدینے رکھے انہ دنہ چ مدینہ تے ارد گرد علاقے جب بخار دی وبا پھیلی سی حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ مدینے ٹھہر گئے تھے آپ نو بھی بخار ہو گیا اتنا شدید بخار ہویا کہ اس بخار دی حالت نکاح تو 3 مہینے بعد 25 سال دی جوانی چ حضرت عبداللہ مدینے فوت ہو گئے نان کے تو سسرال والے مدینہ ہی قبر بنا دیتے آج بھی جا کے دیکھو نبی پاک دے ابو جان دی قبر مدینہ طیبہ ہے نوجوانوں در سیدہ آمنہ مکہ انتظار پہ کر دیا ایک دن جدو مدینے تو مکہ خبر فوتگی دی پہنچی نا تے سارے مکہ چ کوہرام مچ گئے کہ مکہ دا شہزادہ عرب دا شہزادہ دنیا تو ٹر گیا تے 25 سال دی این جوانی چ ٹر گیا سیدہ آمنہ فرما دیا ادھی رات میں روندی ہے میری اکھ لگ گئی اچھے لمبے قد ایک حسین و جمیل بابا میرے خواب آیا تے آ کے بڑے پیار تے شفقت نہ کہنے لگا آمنہ بیٹی نہ رویا کر دکھی تھی گل دکھی ہی جانے رو کے فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گئے بابا کہنے لگا بیٹی رویا نہ کر میں تینوں مبارک دینا ہے آپ کہنے لگی ہمیں بابا جی دا ماہی ٹر گئے انہوں کہا دیا مبارکاں بابا کہنے لگا بیٹی رونا میں تینوں مبارک دینا محمد امام بن والی سیدہ آمنہ فرما دیا بابا ٹر پہ آؤ میں دامن پکڑ کے کہنے لگی بے جانا والے آؤ بے جاندی واری دس جا تو کون ہے بابا کہنے لگا بیٹی پہچانے آؤ نہیں بے بابا میں نہیں پہچانے آؤ فرمایا بیٹی دیا نل بیخ لیں لوکی میں نو آدم آخرین فرما دیا بابا دے چلا گیا میں صبح اٹھ کے اپنے بیڑے جے پھرنی آؤں جیڑا پتھر میرے قدموں دے تھلے آندہ ہے وہ میں نو چبتا ہی نہیں فرما دیا میں قدم رکھنی پتھر پگل کے منہ بن جاندہ ہے فرما دیا خورے جب پتھرانو کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہنے لگایا میں نہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے آؤں سنایا لین دے پڑیاں پگل جانا پڑیاں پگل جانا ہے پھر بڑے پگل گئے امام جلال الدین سیوطی انیس الجلیس سے توجہ ہے جی ہولا ہی بولے ہو سبحان اللہ سچی گل دساں میں اپنی لذت جی پڑھی جا رہا اے ذکر ہی ایسا نبی پاک دے والدین دا تے خصوصاً حضور سید آمنہ پاک دا اے میں سیدان دی نانی دی گل کیا کرنا دور چ کرونا دی وبا آئی تے لوگ دڑا دڑ فوت ہو گئے جنہ دنہ چ حضرت عبداللہ مدینے رکھے انہ دنہ چ مدینہ تے ارد گرد علاقے جب بخار دی وبا پھیلی سی حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ مدینے ٹھہر گئے تھے آپ نو بھی بخار ہو گیا اتنا شدید بخار ہویا کہ اس بخار دی حالت نکاح تو 3 مہینے بعد 25 سال دی جوانی چ حضرت عبداللہ مدینے فوت ہو گئے نان کے تو سسرال والے مدینہ ہی قبر بنا دیتے آج بھی جا کے دیکھو نبی پاک دے ابو جان دی قبر مدینہ طیبہ ہے نوجوانوں در سیدہ آمنہ مکہ انتظار پہ کر دیا ایک دن جدو مدینے تو مکہ خبر فوتگی دی پہنچی نا تے سارے مکہ چ کوہرام مچ گئے کہ مکہ دا شہزادہ عرب دا شہزادہ دنیا تو ٹر گیا تے 25 سال دی این جوانی چ ٹر گیا ان سارے نو خیال ہے کہ سیدہ آمنہ نو خبر کون کرے نبی کریم دے دادا جی روندے گھر آئے آکے سیدہ آمنہ دے سر دے ہاتھ رکھ کے فرماندے نے آمنہ بیٹی صبر کری رو کے عرض کر دیا بابا کھادا صبر کرا دے دادا جی دعا پہ کر دیتے ادھر رجب دے مہینے دی جمعے دی رات سیدہ آمنہ فرما دیا ادھی رات میں روندی ہے میری اکھ لگ گئی اچھے لمبے قد ایک حسین و جمیل بابا میرے خواب آیا تے آ کے بڑے پیار تے شفقت نہ کہنے لگا آمنہ بیٹی نہ رویا کر دکھی تھی گل دکھی ہی جانے رو کے فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گئے بابا کہنے لگا بیٹی رویا نہ کر میں تینوں مبارک دینا ہے
آپ کہنے لگی ہوئے بابا جی دا ماہی ٹر گیا انہوں کا دیا مبارکاں بابا کہنے لگا بیٹی رونا میں تینوں مبارک دینا آیا محمد امام برن والی سیدہ آمینہ فرما دیا بابا ٹر پہ آؤ میں دامن پکڑ کے کہنے لگی بے جانا والے آؤ بے جاندی واری دس جا تو کون ہے بابا کہنے لگا بیٹی پہچانے آؤ نہیں بے بابا میں نہیں پہچانے آؤ فرمایا بیٹی دیا نل بیخ لیں لوکی میں نو آدم آخرین فرما دیا بابا تے چلا گیا میں صبح اٹھ کے اپنے بیڑے تے پھرنی آؤں جیڑا پتھر میرے قدموں تے تھلے آندہ ہے وہ میں نو چبدا ہی نہیں فرما دیا میں قدم رکھنی پتھر پگل کے منہ بن جاندہ ہے فرما دیا خورے جب پتھرانوں کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہن لگایا میں نہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے آؤں سنایا لین دے پڑیاں پگل جانا پڑیاں پگل جانا ہے پھر بڑے پگل گئے امام جلال الدین سیوطی انیس الجلی سے توجہ ہے جی ہولا ہی بولے ہو سبحان اللہ سچی گل دساں میں اپنی لذت جی پڑھے جا رہا اے ذکر ہی ایسا نبی پاک دے والدین دا تے خصوصاً حضور سید آمینہ پاک دا اے میں سیدان دی نانی دی گل کیا کرنا اچھا بولو آخری 10 منٹ میں توڑیا ساریاں آخری فرمائشہ پوریاں کر دے وہاں جدو نبی پاک نے دنیا تو پردہ کیتا نا کہ صحابہ دے دل دی دنیا ہی اجڑ گئی کتابہ چ لکھیا کہ جڑے صحابہ کھڑے سن وہ بیٹھ نہ سکے تے جڑے بیٹھے سن وہ اٹھ نہ سکے کئی صحابہ نبی کریم دے وصال دی خبر سن کے فوت ہو گئے حضرت بلال حبشی دی حالت ہوگی کہ نبی کریم دے بعد مدینہ دی گلیاں چ پھر دین تے نکے نکے بچیاں نو سینے لا کے فرماندے نے بچے ہو کدھر میرا ماہی ویکھیا گیا حضور دا نام سن کے بچے روندے نے تے بلال رو کے فرماندے نے جے کسے نو کملی والے نظری آئے تے مینوں بھی کھایا جے حضرت صدیق اکبر دی حالت ہوگی کہ سارا دن مدینہ دے باہر کھڑے رہتے شام لے گھر آ کے روندے نے تے گھر والے پوچھتے نے دن کتھے گزاریا تے رو کے فرماندے نے مدینہ دے باہر جا کے رستے ویکھدا رہیا ہورے کسے راہ چ میرا ماہی واپس آ جاوے حضور دے صحابی حضرت عبداللہ بن زید اس ویلے اپنے کھیتاں نو پانی دے رہے سن جدوں نبی پاک دا انتقال ہویا جوان پتر جا کے کہنے لگا ابو جی نبی پاک دنیا تو پردہ کر گئے جی صحابی نے مڑ کے پتر وال بھی نہیں ویکھیا آسمان وال ویکھ کے کہنے لگے جے تیرا ماہی ٹر گیا ہے تے ان اکھیاں دا مکرنا بھی کیے ان اکھیاں دا نور واپس لے لے تیرے محبوب دے بعد کسے اور نو نہ ویکھا کہ تیرے اکھیاں دا وضو ہی نہ ٹوٹ جاوے اکھاں نبی نہ ہو گئی نوجوانوں نبی پاک جڑے گدھے تے سواری کردے سن او دا نام سی یافور او 3 دن نبی پاک دی قبر کول بیٹھا رہیا سرکار نظرین آئے کہ انہیں مدینہ دے کنویں چ چھلانگ مار کے جان قربان کر دیتی حضور دی اونٹنی جدا نام غادبا سی جدے تے حضور سواری کر دے 3 دن نبی پاک دی قبر تے بیٹھی گئی سرکار نظرین آئے تے انہیں مدینہ دیاں دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی سچی دسو جے جانوراں تے غلاماں دا آ حال ہویا نبی دی بیٹی زہرا پاک دا کی حال ہویا ہوئے گا سیدہ کائنات نبی پاک تو بعد 6 مہینے زندہ رہیاں انہاں 6 مہینے دن بھی روندیاں تے رات بھی روندیاں نے 6 مہینے زندہ رہیاں انہاں 6 مہینے دے اندر سیدہ زہرا پاک نے نوجوانوں کدے کدے نبی پاک دی قبر نو کلاوہ مار کے کہنا بابا جے میری عمر لمبی ہوگی تے میرے کول تواڈے باج نہیں جیا جانا